کیونکہ اج اس عاشق صادق دا ذکر کیتا جائے گا جس نے گرم ریت اتے لیٹ کے بھی نبی دا نام پکارے ہے، جنہاں نو انگاریاں تے لٹایا گیا، جنہاں دے گلے اندر رسیاں پا کے مکے دیاں پہاڑیاں دیاں چوٹیاں تے اتے کسیٹے آ گیا، لیکن اونا دی زبان دے وچوں ہکو آواز نکلیے، ہون اے جان تے جا سکدیے، لب تو یار دا نام نہیں جا سکتا۔ میرے دسے تو بنا دون سارے انو پتہ لگ گیا کہ اس عاشق دا نام ہے حضرت بلال۔ بولو کی نام ہے؟ حضرت محبت نہ بولو، حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ۔ حضور دے عاشقاں دی کہانی اس وے تک مکمل ہی نہیں ہوندی جدوں تک حضرت بلال دا ذکر نہ کیتا جائے۔ اور حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ آپ دا یوم وصال، آپ دی وفات مبارک دا دن آئی 21 محرم۔ اسی چونکہ محرم دے مہینے دے اندر امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دا ذکر خیر اور آپ دیاں قربانیاں دا تذکرہ کر دے رہے ہیں، کہ ہون جدوں اسی کربلا والا چیپٹر مکمل کیتا، آج حضرت بلال دی بارگاہ دے اندر سلام عقیدت پیش کیتا جائے گا۔ حضرت بلال او خوش نصیب نے جنہ میرے کریم آقا سب کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم حضور دا کلمہ اس ویلے پڑے آئے جس ویلے اجے مکے آلے میرے آقا دی مخالفت کر دے آئے، اور آپ نو اے اعزاز ملیا کہ آپ نے 7ویں نمبر اتے حضور دا کلمہ پڑھ لیا۔ یعنی بالکل شروع دے ابتدائی جڑے لوگ آئے نا اسلام قبول کرنا لے، انہاں دے اندر حضرت بلال رضی اللہ تعالی عنہ آپ بھی شامل نہیں۔ یعنی حضرت بلال تو پہلے اجے صرف 6 بندے دائرہ اسلام اندر داخل ہوئے آئے، 7ویں نمبر ہوتے حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ آپ حضور دے غلام بنے، کلمہ طیبہ پڑھیا، اور ساری دنیا جان دیئے کہ جدوں بلال نے اپنے کلمے دا اعلان کیتا ہے نا، مشکلات دا ایک دروازہ کھل گیا، تنگ کیتا جا رہا، لیکن برادران گرامی قدر اللہ کریم نے اپنے سونے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا، اے میرے سونے محبوب اساں تیرے غلامانوں او ہمت عطا کر دیتے ہیں، او طاقت عطا کر دیتے ہیں، جدوں کلمہ پڑھ لیندے نے انہاں دے وجود دے اندر ایسی طاقت آ جاندی ہے، ایسی پاور آ جاندی ہے کہ دنیا دیاں مشکلات نو، دنیا دیاں دکھاں نو او کسے گنتی اندر نہیں لے کے آندے۔ اللہ کریم نے ارشاد فرمایا، ان الذین قالوا ربنا اللہ، او لوگ جنہ آکھیا کہ اللہ ساڈا رب ہے، اللہ کریم نے حکم لے آئے، وحدہ لا شریک تسلیم کر لے آئے، ثم استقاموا، پھر او دیتے ڈٹ گئے نے، اللہ دا نام لے آئے، رسول اللہ دا نام لے آئے، او دیتے ثابت قدم رہ گئے نے، ڈگمگائے نہیں ہے، انہاں دے پیران دے اندر لغزش نہیں آئی، تتنزل علیہم الملائکہ، پھر دنیا والے بے خدے نے، انہاں دے مشکلات دے پہاڑ توڑے جاندے نے، انہاں نو ماریا جاندہ ہے، تکلیفاں دیتیاں جانیاں نے، انہاں دے ظلم و ستم کیتا جاندہ ہے، انہاں نو دین تو واپس ہٹان واسطے حربے دیتے جاندے نے، آکھیا جاندہ ہے کلمے نو چھٹ دیو، پر کائنات میں دیئے او جانا تے قربان کر دیندے نے، پر محمد دا کلمہ چھڑنا گوارا نہیں کر دے۔ دوستان گرامی قدر اونا عزت والے لوگاں دے اندر ایک نام حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ دا بھی جگمگاندہ نظر آندہ ہے۔ بلال حبشے وچوں وکدے وکاندے غلام آئے نے، آپ بھی غلام نے، آپ دے والد دا نام رباح ہے، وہ بھی غلام نے، آپ دی والدہ دا نام حمامہ ہے، وہ بھی لونڈی تے غلامہ نے، سارا خاندان غلامہ دا ہے، لیکن مصطفیٰ دے عشق دی طاقت دے دیکھو اے غلام ابن غلام آپ بھی غلام ہیں،
غلام دا بیٹا ہے جدو کملی والے دیاں ہتھوں تے آ کے ہاتھ رکھے نے حضور دا عاشق بنیا میرے آقا کریم دے عشق اندر اتنی پاور ہے ساری کائنات نے ویکھیا ہن کعبے دی چھت تھلے نظر آ رہی ہے بلال دے قدم اتے نظر آ رہے ہیں حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے سرکار دے نال کس طرح پیار ہویا ہے کہ میں محبت ہوئی ہے یہ ابتدائی لمحات دے اندر ایک واقعہ بیان کیتا جاندہ ہے آپ دا جڑا پہلا مالک ہے ابتدائی آپ دا مالک ہے او دا نام ہے عبداللہ بن جدعان مسلمان نئی یہودی آئی ڈھیر ساریاں غلامہ دا مالک آئی ابن جدعان نے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ اپنے غلام نو بکری دا اجڑ دے کے بھیجنا اے میرے بلال اے میرے غلام چلا جا کے بکریاں چگا کے لیا بلال جاندے نے روزانہ بکریاں چگا کے لیا ہوندے نے روزانہ اپنی ڈیوٹی سر انجام دیندے نے ایک واری بلال دا مقدر دا ستارہ چمکیا اس پاسے بکریاں لے کے چلے گئے نے جس غار اندر آمینہ دے لال نبیاں دے سردار تشریف فرمائے نال حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی اسے غار دے اندر آئے میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ نے جدو بکریاں دے چلن دی آواز نو سنیا حضرت ابو بکر نو فرمایا ویکھو تے صحیح بکریاں کون چگاندہ پیا انہوں میرے کو بلا کے لے آؤ اجے بلال نے سرکار دا کلمہ نہیں پڑھیا اجے پیڑا تعارف میرے کریم آقا دنال حضرت بلال دا ہون والا ہے حضرت ابو بکر نے بلال نو بلایا آجا غار دے اندر تینوں کوئی بلا رہے آئے جدوں گئے نے میرے آقا نے بلال دے کندھے اتے ہاتھ رکھ کے فرمایا اے بلال اے غلام حبشے بچوان والے اپنیاں بکریاں دا دودھ سانوں پیوا دے حضرت بلال نو اجے تک نہیں پتا کہ میرے نال گلاں کون کردہ پہ آئے میں کتے سامنے بیٹھا ہویا کندھے نے سونے چہرے والیا اے بکریاں میریاں نہیں ہیں میں انہاں دا دودھ نہ پیوا سکدا اس اجر دے اندر ایک حقلی بکری میری ہے باقی ساریاں بکریاں میرے مالک دیاں نے میں آپ ہی دا غلام اے بکریاں بھی دی ملکیت دے اندر نے ایک بکری میری ہے لیکن اجے دا دودھ کوئی نہیں لاندا میرے آقا کریم مسکرا پہنے میرے آقا نے فرمایا اے غلام وہ بکری میرے کو لے کے آنا تیرا کم میں دودھ چونا مصطفیٰ دا کم میں نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدر نعرہ غوثیہ میرے آقا نے فرمایا اے غلام بکری تو جڑی تیری اپنی ہے وہ لے کے آ دودھ اسی آپے کڑ لواں گے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ یہ پہلی ملاقات اپنے آقا دے نالے اجے سرکار نے نہ تے کلمہ پڑھایا ہے نہ میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ نے اسلام دی تبلیغ دا اعلان کیتا ہے دوستان گرامی قدر حضرت بلال حبشی نے میرے آقا کریم دے سامنے جدوں بیٹھے نے کملی والے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ نے بلال دی بکری تے ہاتھ پھیرے آئے اس بکری نے اپنی ٹنگاں کھول لیاں نے اپنے پیر پھیلا دیتے نے میرے کریم آقا نے اس بکری دیا تھنا تے ہاتھ مبارک رکھے آئے بلال حیران ہو گئے نے جدہ سکا ہوان آئی اللہ نے اس نو دودھ دے نال آباد کر چھڑیا حضرت بلال حبشی نے ویکھیا میری بکری دے تھنا دے اندر دودھ آ گیا ہے سرکار نے دودھ نو چویا ہے برتن مکمل ہو گیا جدو برتن بھر گیا ہے میرے آقا نے بسم اللہ پڑھ کے وہ برتن دودھ والا پیالہ آپ نوش کر لے آئے دوبارہ سرکار نبی کریم علیہ السلام آپ نے اس بکری نو چویا دوجی واری بھی پیالہ بھر گیا ہے سرکار نے اپنے یار غار حضرت سیدنا ابو بکر صدیق نو پیالہ عطا فرما دیتا ہے جتھے میرے آقا دے ہونٹ لگے آئے انہاں جگہ ہوتے ہی ہونٹ رکھ کے صدیق اکبر نے بھی دودھ دا پیالہ پی لے آئے تریجی وری سرکار نے بکری نو سامنے کھڑا کیتا ہے سرکار نے بکری دا دودھ چویا ہے جدوں بکری دا دودھ چویا پیالہ بھر گیا میرے آقا نے بلال وال دے کے فرمایا اے غلام
امام جس پیالے وچوں مصطفیٰ نے پیتا ہے، جس پیالے دے وچوں ابو بکر صدیق نے پیتا ہے، لے او پیالہ مصطفیٰ نے تن بھی عطا فرما چھڑیا۔ جناب بلال آپ نے وہ دودھ دا پیالہ نوش کیتا، کیا عجیب لذت جدوں ساقی کوثر دے ہتھاں وچوں پیالہ ملیا ہوئے گا، بلال نو کیسا لطف آیا ہوئے گا۔ ہن بلال گھر گئے نے لیکن اکھاں اس چہرے دی طرف نے، دل دا تصور اسے رخ بدوہا دی طرف ہے، رات گزریے اس اڑیک دے اندر، اس انتظار دے اندر کہ کس ویلے میں جامع تے دوبارہ ہوئی چہرہ میں نظر آئے۔ دوبارہ صبح جدو گئے نے میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم، اس سے ٹائم ہوتے پہلے دن تے سرکار نے آپ بلایا ہی، دوجے دن بلال آپ پہ چلے گئے نے، سرکار دی بارگاہ دے اندر کہندے نے سنیا اج دوبارہ بکری حاضر ہے، دودھ چونا چاندے ہوتے چو لو۔ سرکار نے کل دی طرح اج بھی اسی طرح ایک پیالہ چویا، آپ پی لے آئے، دوجا پیالہ چویا ہے، حضرت ابو بکر صدیق نو عطا فرمایا، تریجا پیالہ میرے آقا کریم نے بلال نو عطا فرمایا۔ ہن بلال دا روزانہ دا معمول بن گیا ہے، روزانہ آندے نے بکریاں نو چھوڑ دیندے نے، سامنے رخ ودوہا دی زیارت کرنا شروع کر دیندے نے، کیونکہ جنہ میرے آقا کریم نہ عشق کیتا ہے اونا دے دن رات دے حالات بدل ویندے نے، دنیا دے کم کاج تبدیل ہو جاندے نے، اپنی خواہشاں بدل جانیاں نے۔ تائیں تے سلطان العارفین عاشقاں دا امام جنگ دا بادشاہ بولیا تے فرمایا عشق مہی دے اگاں لایا، انہاں لگیاں نو کون بجھاوے ہو، میں کی جانا ذات عشق دی، جڑا در در جا پھراوے ہو، نائے سومے تے نہ سومن دے وے، ہاتھوں ستیاں آن جگاوے ہو، میں قربان عشق تو باہو، جڑا بچھڑے یار ملا